ایک شعر تے پڑھو چا بنی یار نبی دیا یاران دا بنی یار گنگے دی مجبوری ڈورے دی مجبوری رن مریدی بھی مجبوری باقی پڑھو بنی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا بنی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا ایو فیصلہ پنجاں تے 12 دا ایو فیصلہ پنجاں تے 12 ایو فیصلہ پنجاں تے 12 ایو فیصلہ پنجاں تے 12 دا بنی یار نبی دیا یاران شک ہووی تے چل مدینے سبحان اللہ چس آ گئی جی اگر بابے کچھ کر سکتے ہیں میں کہا قرآن پڑھ حضرت یعقوب علیہ السلام دی بظاہر بصر چلی گئی بصیرت آئی بظاہر اکھاں جواب دے گئیں آپ چاندے ماہر حاذق ڈاکٹر طبیب پی ایچ ڈی تواڈی بولی آئی سپیشلسٹ کہ وانج میرے ابا جی دی اکھاں دا علاج کر پر قسم خدا دی حکیم نہیں گھلیا اے چولا گھلے قرآن فرماندہ اذهبوا بقمیسی هذا فالقوه على وجه ابیات بصیرا اے چولا لے منجو اکھیاں تے لاؤ اللہ بینائی دیسی تو آنا بابے کچھ نہیں کر سکتے گئی ہوئی بینائی تا سینس دی مائی واپس نہیں لیا سکتی نبی دا چولا گئی ہوئی جی حضور سونے فرماندے ناصر بن مرخی آلہ اشارہ دیتی وان ایک مہینہ آمن درا ایک مہینہ جامن درا جین آکھیا میں لائے اساں چوکھا ٹائم لے سے آج تو آڑے دفتر دے ہری 3-4 گھنٹے ران دن میں لائے آؤں دفتر دا ٹائم مکر تو پہلوں آپ فرمایا جے دا تاخ چامنا ہے وہ دروازے تے آئی کھلوتی ہے تو آنا 4 گھنٹے اللہ دا ولی اٹھیا قال الذی عندہ علم من الکتاب یہ تو کل کتاب دا علم ہے چوکھی دیر لے سے اسا کہ سونے مڑ اکھ بند کر کے تو سن کھول لینا اسی تخت آیا بیٹھ پیا اسی اسا کہ لے مڑ اکھ بند دے فرما کھولو آیا پیا جی سبحان اللہ حق بندہ ہوئے تے موڑ بھی بندہ نہ دے ایک مولوی آدھا جڑا ایتھے سبحان اللہ نہ کہ گھر ونجو دی گھر آلی ہوتے نال نہ بولے میں کہ اللہ کرے صدا بولیں دے رہے پر میرے موڑ ہاتھ جوڑے دی لاج رکھے آئے ترائے دے مندہ مسلمان بھیرال نال نہ بولے ایمان پچھاں اٹھ دے خطرے چ پمدہ ہے تے جڑا بندہ ترائے دے مومن بھیرال نال نہ بولے او دا ایمان خطرے چے تے جڑا ترائے مہینے نکاح علی نال نہ بولے مڑ چوپ ایڈیاں کوئی کڑویلے نہیں نا زہر دیاں بھریاں ہوئیاں بھئی سیر دا تاج راضی کرو روٹی دے من جو سر مڑائی کر کے دے بنی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا یار بنی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا شک ہووی تے چل مدینے ویک سنجوک مزاران دا بنی یار نبی دیا یار بنی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا یاران اچھا بابے دانا کھا دنا تے جنت دے کپڑے لائے گئے بابے آدم پاک دے جنت دے درختوں نے فرمائے انہیں کوئی پاتر شاتر دے ہو اساں 70 مقدس لکا لوی ہے ان تو اڑا موڑی کوئی اساں 70 ڈھانپنے میں تائیں نہ جٹاں دی آئی تائیں سمجھ نہیں آئی بھئی گرمیاں پٹھے وڈھن بمیں نا تنال دھی بہنی وڈھنڈی بیٹھی ہوندی مڑ مجھلی پیچھاں چھکی او سنی چھکی او سنی چھکی او سنی ایتھے آ رکھے سن سارا پاٹ کڈی بیٹھے پتہ نہیں پٹھے ڈھیر وڈھین دے نہیں ایک گوڈے کولو لائے کے آئے دنی تک دھی بہن دے سامنے یہ تو شرم دا مقام میں کو غلط گل چکی تھی
شرم حیا دا پیکر بن. عورت دیتا اگر نماز دے اندر بوچھوں دے وچوں وال ہی نظر آ رہے ہیں پھر بھی وہ دی نماز نہیں ہوندی. جاگ رہے ہو؟ کپڑے اتر گئے. بابے آدم جنت دے درختہ نو فرمایا کوئی پاتر شاتر دے ہو, کوئی 70 مقدس ڈھانپیے, کسے نہ دیتے. تو آڈے اتے اللہ ناراض ہے بظاہر, تے پاتر دیوائے تا اساں ہی ناراض کر بس آئیں, اساں تا نہیں دینا. انجیر ڈرائی فروٹ ٹکی جئی ہوندی ہے, یہ میدے واسطے بڑا مفید ہے. 3 دانے انجیر دے تے 11 دانے بدام دے چبا کے سویرے کھا, میدہ ٹھیک. اسلامی رفائی کمیٹیاں نے مولوی پاندہ نا جڑا نال حکیم ہی ہے. توجہ ہے تھوڑی. آپ انجیر آکھیا میں دینی ہیں دان دے لیرہ پتے, فوراً آواز آئی یا ایوہ التین, انجیر. تینوں پتہ نہیں میں آدم تے بظاہر ناراض ہاں, کیوں دیتے نہیں پاتر؟ او سگو بڑی گل کی تھی پرے والی, بے نیاز جو ہوئے ہوں ساریاں مینوں اگلیاں ہی پتہ ہی. جی ہاں مینوں اگلیاں دا ہی پتہ ہے. سبحان اللہ آکھ سے تم اگلیاں گلاں دا ہی پتہ ہے. کیڑا؟ فرمایا توجہ ہے, اس آدم پاک 300 سال زمین تے ون کے رومنے, تیرے حبیب دا اس واسطہ دیونے, تو راضی ہو پونے. میں آکھیا تُساں کال نو ہکو مکو, میں کیوں پھکی ہوں. اللہ فرمایا میرے آدم دی شان پچھانی ہے, میں محبوب نو قرآن دے ساں جے آدم دی اولاد دی شان بیان کرے ساں, پہلو قسم تیری. بے نیاز فرماندہ ہے وَالتِّینِ, کریم فرماندہ ہے وَالتِّینِ وَالزَّیْتُونِ وَطُورِ سِینِینَ وَهَٰذَا الْبَلَدِ الْأَمِینِ. ٹائم تا ڈھیر ہو گیا لیکن 5 منٹ ہو رہے ہیں. یہ ڈبے لمائی کوئی نہیں. میں علی اگر نیرنے والے مہینے ہیں, اتھو وات رفیق آباد, اتھو وات ڈیرہ غازی خان. یہ تو مرشد دی برکت ہے جو میں حاضری دے رہے ہیں. میلاد دی جھلک دے مچا. اللہ پاک فرماندہ میں تو مخفی خزانہ ہوں, میں نو محبت ہوئی جو کوئی میں نو رب سجا نالا تا ہوئے. فخلقت نورا محمد صلی اللہ علیہ وسلم, میں محبوب دا نور بنایا, حضور دے نور سجدہ کیتا. اللہ فرمایا لذالک خلقتک وسمیتک محمدا, میں تینو پیدا اسے پارو کیتا ہے, تیرا نام محمد رکھیا مو, تو مینو منیا میں تینو. وقت فرشتیوں نو فرمایا انہیں مالک کہ میں اپنا خلیفہ پہ بنائینا, مڈھو ملا شروع کی تھی, خلیفہ پہ بنائینا, تو جس لئے میں ٹھیک بنا لوں نا تو سمر سجدہ کریا. پڑھا قرآن آئے. بے نیاز فرماندہ فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. جدہ میں نو ٹھیک بنا لوں نا اور تو سا سجدہ کرنا, سارے جھوک گئے. ایک آکڑیا کھلوتا ہوتا انہوں کیا ہویا, اور سا کہے اینو مٹی جو بنا میں نو آگے جو بنا میں بھلا میں نو جھکا نالے میں پکا تا ہوئی دیاں 6 لاکھ سال تینو جھکیا ہونی تین جھک ساں. اے آدم تیرا غیر ہے, اینو میں نہیں جھکتا. اللہ پاک فرما جبریل تو کیوں جھکے ہیں؟ اس بڑا جواب دیتا ہو سکا بے نیازا, میں نو کوئی پتہ نہیں جو آدم تیرا عین ہے یا غیر ہے, میں تا اتنا آتا اتنا تا میں نو پتہ لگ دے تینو ہی جھک ساں جتھے جتھے جھکائندہ ویسے اتھو مڑ 2 ٹبور بنے نہیں, ایک جبریل علی توحید لئی ودائی, ایک شیطان علی. شیطان علی توحید اللہ آدھا با قبرہ تے مٹھو نہ منیو, جبریل اللہ آدھا با جتے رب لائے ونجے ویندے جو. حضرت نوح دے دورے جو موڑا آگیا, بیڑے دے پچھو ملاد پہ پڑھ مٹھو, بیڑے دے پچھو ہاتھ پائے شیطان. نوح پاک فرماؤ تو کی دے او بے ایمانا, اس آکھا جی میں ہون معافی منگوں, اللہ کو لو معافی لائے دیو. اللہ پاک نو عرض کی اللہ دے نبی بے نیاز جو ہوئے ہون شرمندہ ہویا کھلوتا ہی, چل ویندی کر معاف کر. فرمایا پیارے نو تیرے آنکھیں نو معاف تا کرے نا, پرے نو آنکھ میرے آدم نو سجدہ نہ سکیتا, او دی قبر تے لگا جاوے اتھے سجدہ چا کرے, میں معاف کر.
نو پاک بڑے خوش ہوئے، او شیطانوں مبارک ہو یہ ابلیس آ سستا چھوٹ گئے، اس کا بھی گال دسو وہاں قبر تے سو سکا میں جیتے نو نہیں چکے ہو اتھوں دو پارٹیاں ٹر دیاں پئیاں نہیں۔ اللہ میری حاضری قبول فرما۔ کوئی آدھا میلاد پڑھو، کوئی آدھا کراڑی والا واقعہ پڑھو۔ میلاد چونکہ مضمون میلاد، کراڑی والا واقعہ موڑ نالے عشق مجازی دے شیر دے شاعر کو تم ایک شیر پڑھ لینا۔ فرمایا بھانڈے تے نظر ٹکاؤنی اے نہیں کم دنائی، نظر ٹکا اس مالک تے جیسے شکل بنا۔ چٹیاں چمڑیاں تے نہ مر، رب دا بن کے مر۔ حضور دا نور منتقل ہوندہ ہویا حضرت عبد المطلب پاک دی پیشانی اقدس سے چایا جے سبحان اللہ آکھ ہوتا۔ ایو نور بابے آدم دی پیشانی چاہتے فرشتیاں سجدہ اسے نور نو کیتا۔ ان الملائکۃ امروا بالسجود لان نور محمد صلی اللہ علیہ وسلم فی جبہت آدم۔ راضی پاک لکھی بیٹھائی، فرشتے پیچھے ٹرن، آدم پاک آکھیا یہ کیوں ٹرن؟ فرمان تیرے پیشانی میرے حبیب دا نور ہے، اور میں نوں دیدار کرا۔ انگوٹھیاں چ حضور دی تصویر آئی، چوم کے اکھیاں تے لے اونے۔ آج بھی اولاد آدم بابے دی سنت ودی ادا کر۔ ایک پہ آکھے جنے بابے آدم نو تو حضور دی زیارت ہوئی آپن کو نظر امدن جو چوما ہے۔ میں آکھے تھے جڑا آئے وانج پتھر کٹیں دے وہ مینائے چھ مکے پاکے چھ۔ حضرت ابراہیم پاک اسماعیل پاک نو تا نظر آیا تے انہاں وٹے مارے خیر نال تو سائیں کدی ڈٹھا ہے نہیں جنے بھامیں نظر آوے نہ آوے جدو لمبی آدھی سنت ادا کرو مکھا اتے ہی ہوئے تیری آنکھ محبوب نو ویکھے نہ ویکھے پیو دی سنت ادا کر۔ انہاں دن جی مدینے پاک کے امام کی بات کرو، ہن تے نیٹ تے بھی آیا پیا مدینے پاک دا امام کرسی تے بیٹھا ہے، مؤذن اذان دے رہے، حضور دی آواز اذان دے وچ حضور دا نام ہے، امام مدینہ چم کے اکھیاں تے لایا ہے، آدھے ہے مدینے والا مسئلہ کہ ہن چمو مدینے دا امام جاگ رہے ہو۔ ابراہ آیا ڈاون واسطے مٹھو پڑدا پیا، ابراہ آیا ڈاون واسطے کعبے نو، عبد المطلب پاک گئے اور میریاں بکریاں بھیڑاں گائیاں تیرے فوجی لایا ہے واپس کر۔ ہو سکا تو سردار مکہ ہے اے لے جا، پر میں تو سمجھتا ہوں بڑا دنا ہے، اگر تو آنکھیں بے کعبہ نہ ڈھا تو میں خالی لگے جاواں، تیری عظمت اتنی میرے اندر آ گئی۔ آپ فرمایا جے مینوں بکریاں دا فکر ہے تے اونوں گھر دا فکر کوئی تو اگا تا ٹور تیرے نال بن دی کے اللہ راضی ہونے۔ میں 35 منٹ لینا 50 لائی بیٹھا، حالی کوئی قصور ہے؟ اچھا نماز پڑھ سو، جنازے علی یا عید علی، ہاتھ کھڑے کراواں یا اعتبار کراں؟ اعتبار کرو، اے اعتبار علی قوم ہے۔ قسم کسے نو چاہ دیونی قرآن دی، ووٹ کسے نو، ہار کسے نو، ایک اعتبار علی قوم ہے۔ چلو اللہ کرے حضور دا صدقہ پابندی نال نماز ہو۔ ابراہ آکھیا اینو میری طاقت دا اندازہ کوئی نہیں، اینو مموند ہاتھی وکھاؤ، سارے مینو سجدہ کریں دیں، انہوں لوہے دیاں سلاخاں پڑے نے موڑی نہیں کریں دیں، وہ وکھاؤ اینو دی طاقت۔ حضرت نو جو لے گئے نا حضور دے دادے پاک نو، سبحان اللہ آنکھیں نہ کرے سینے دا زور نہ، اس ہاتھی جنجیر تڑائے دوڑ دا ہویا حضور دے دادا جان دے قدمہ تے آیا، اس ایک جملہ آکھیا السلام علی النور اللذی فی ظہرک یا عبد المطلب۔ عبد المطلب پاک تیری پیشانی ہے جڑا نور رکھے ہے نا، انہوں تو میں ہاتھ ہی سلام کریں۔ پرندے لئی ودے نا کنکریاں تے ہر کنکری تے فوجی کافر دا نا، او جے دا نا ہا او دوتے سٹے۔ میں ایک علامے کو پوچھیا مکہ 1 لاکھ ہا فوجی تے 33,000 دے قریب چڑیاں، ایک چڑی بھی غلطی نہیں کیتی، جے دا نا رکھیا ہا لکھیا اسے تے سٹی تو نبی دا علم مازاللہ چڑیاں نالو کھاڑ سمجھ ودا شرم کر۔ اللہ پاک فرمایا جبریل اڈاری مار،
جس چیڑی کول محمود ہاتھی دے نام دی کنکری ہے نا خاصلہ، اے میرے حبیب تے سلام پڑھے میں انہوں دوزخ سٹا انہوں میں جنت لے بیٹھ۔ حضرت عبداللہ پاک دی پیشانی ہے حضور دا نور، سبحان اللہ ڈلہ، خدا دی قسم ہے قریش مکہ بارش نہ ہوئے آنا حضور دے ابا جان نو لے جاویں، پوچھو انہا علامے کھولے، حضرت عبداللہ خانے کعبے چ ونجے نا، قریش نالوں میں نا، حضرت عبداللہ دعا دے ہاتھ چاویں نا، حضور دے ابا جان آپ دی پیشانی چ نور دیاں لاٹاں نکلے نا، آسمان تائیں ونجے نا، اللہ فوراً حضور دے ابے دے صدقے بارے مڑو زمزم دا کھو کافر نہ کھٹن دے میں، آپ منت منی عبد المطلب پاک دا پوتر مینوں دے چا ادو آدن میلاد پاڑ میں مڈھو شروع کی تھی بھئی، آپ عرض کیتا مولا دا پوتر دے چا، میری اپنی فوجوں سی میں ویکساں کون رکھیں دا میں تیرا زمزم دا کھو کٹے سا، ایک پوتر میں تیری راج کو حصہ دا پوتر دیتے، جس لئے کون دی واری آئی ہر پوتر آکھیا بابا میں حاضر۔ اچھا جی جد الانبیاء ابراہیم علیہ السلام پوتر کو گتے آ تے آج تو انہوں پتران دی قربانی کرنے پوے آ تے سور نہ لگ جاوے آ، پوتر آکھیا بابا تو تا سانو پیچھے کو سے پہلے تائیں پوڑے دا ٹنٹا نہ چاہاں بس یار ہونی اتنی بھی کوئی گال نہیں ہوں، لقمہ حلال دا کھویا ہے، حرام کھاون والا کتے دی موت مرد ہے، گزر جاونی ہے زندگی موت اوکھی ہے، پوتر تیرا اگر ڈاکٹر نو اے بھی آکھے بھئی 1 منٹ دا لاکھ دینا کوئی نہ، او مالک ہے انہوں راضی کر، اللہ زندگی ودھے سیا صحت عمر دی برکت ہر پوتر تیار آ، پر آپ فرمایا قرآن دادی کرو، حضرت عبداللہ حضور دے ابے دا نام نکلے، قریش آکھیا باقی 9 جڑے مرضی کو چاہ اے سونا اے دے صدقے بارش وستی اساں کہاتے چ مرنا ہے، اینو اساں نہیں کوئی من دیندے، ملک شام دی راہبہ کول گئے، گڈی سنگلے تو اگاں ٹپ گئی ہے، میں پتہ لگدا پیا ہے اے تہاڈا سبحان اللہ دسیندا پیا بھائی بس کر، چلو یہ گل تے پوری کراں چا، مینوں امین نعیمی صاحب فرما گئے ہیں گھنٹہ پورا کر دے، میں گھنٹے تو 5 منٹ اتے لائی بیٹھا پر چس سے سبحان اللہ، اے گل محبت نال سن چا میں جان دیاں سارے راہ خوش ہوندا جاؤں۔ راہبہ آکھیا ایک پاسے دا اٹھ لکھو پرچی تے، ایک پاسے حضرت عبداللہ دا نام لکھو، اس وقت بندے دی قیمت دا اٹھ آئی، کوئی کسے نو مار دے ویا تے خون بہا دا اٹھ، ہن ادوں اٹھ ودائندے آئے، اس آکھا اٹھ ودائندے ویا جس لئے عبداللہ دا نام نکلے، توجہ ہے اٹھ ودائندے آئے تے جس لئے پرچی اٹھا نہیں نکلے وقت فدیہ دے چھڑائے، 90 اٹھاں تک عبداللہ پاک دا نام نکل دا رہا، 100 ہوئے تو اٹھاں دی پرچی نکلی، حضور دے قدمہ دے ابے دے قدمہ دی دھول نو سلام، اس لئے اٹھ دی بندے دی قیمت دا اٹھ آئی، حضور دے ابے نے 100 اٹھ کرا دیتی، اور امی آمنہ پاک سبحان اللہ حضور دی امی دے قدمہ دی دھول نو کرونا سلام ہے، او گل کر رہے ہیں جے صدقے روٹی کھا رہے ہیں، توڑا موڈ کوئی نہیں لیکن میں سنا رہے ہیں، حضور دی امی دا آخری وقت آیا، انہاں دے صدقے اللہ توڑے ساڑے بچے گھر والے سب دی صحت عمری برکات، مقام ابوائے مدینے تو واپس آ رہی ہیں، سرکار دی اکھاں چوں آنسو آ گئے، حضور دی امی دے چہرے تے پہ امی آمنہ نے اکھیاں کھولیاں، 6 سال دی بظاہر عمر ہے، ایک جملہ امی آکھیا جے توڑا سبحان اللہ ہوئے، فرمایا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم کلو جدید بال، ہر نوی شے پرانی ہو جاسی، کلو حی میتن، ہر زندہ مر جاسی، کلو کبیر یفنا، ہر بڈھا فنا ہو جاسی، ذکری باک از ولد تو تہرا، بیٹا محمد میرا ذکر نہیں مکنا، جو قیامت تک میں تیرے جیسا پاک بیٹا دیتی وینیاں، تیریاں شانہ بیان ہو سے نال مرشدہ حکم ہے، لیکن میں اگاں نیرنے والے پہنچنا ہے تے مرشدی بھی میں قضائی دیونی ہون آستانہ پاک میں ویکھے انشاءاللہ اپنے آپ پیڑا اس 3 مصرے کاری جوید احمد سلطانی پڑھ دا ہے، پہلو تو سائن سنے ہیں جو میں مترے پیران اسنا، ایک بندہ دیں رات گڑی چھکی ودا ہوتے پاک حسین دے نام دی ویلی بندہ نہ دے سکے،
یہ چوپ تو میں موڑ مجمع چمدہ پہنے مٹھو تقریر شروع پہ ماشاءاللہ شروع فرماؤ اللہ کرے مرشد